ساڈی توحید صدیق اکبر توں ترقی تے نہیں نہ کر سکدی۔ صدیق اکبر حضور دے ڈائریکٹ شاگرد نیں اور پہلے شاگرداں چ۔ میرے نبی پاک سرکار فرماندے نیں، گھر کی چھوڑ کے آئے؟ صدیق اکبر فرماندے نیں، سوہنیا، گھر والیاں واسطے اللہ تے اس دا رسول کافی نیں۔ ہائے ہائے ہائے۔ صدقے جاواں صدیق تیری شان توں۔ عزیزانِ ذی وقار، شاعر کہندا ہے، زمانہ معترف صدیق تیری شان کا، مقتدا ہے تو علی کا، ابوذر و سلمان کا۔ میرے نبی پاک فرماندے نیں، گھر کی چھوڑی؟ تے صدیق عرض کردے نیں، سوہنیا، گھر والیاں واسطے اللہ اور اس دا۔ اک وار ایہہ ساریاں توں کہلوانا ہے، کیونکہ ایہدا جملے دا تعلق عقیدے نال ہے۔ صدیق اکبر کی فرماندے نیں؟ گھر والیاں واسطے اللہ اور اس دا، ایہہ چیز ہے، اور ایہہ سنیاں دا عقیدہ ہے۔ کچھ بندے آہندے نیں، ہمارے لیے اللہ کافی ہے۔ سنی آہندے نیں، اللہ اور اس کا رسول کافی ہے، کیونکہ سانوں صدیق اکبر نے ایہہ دسیا ہے۔ ویسے اللہ انہاں نوں ہی کافی ہوندا ہے جیہڑے رسول نوں مندے نیں۔ عزیزانِ ذی وقار، صدیق گھر کی چھوڑ کے آئے ہو؟ تے صدیق اکبر نے گھر وچ سوئی وی نہیں رہن دتی۔ سب کچھ لیا کے پیش کیتا ہے۔ قربان جاواں، عرض کردے نیں، کیا پیش کروں تم کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا۔ نہ پڑھیا جے جنہاں انج، اگے کدائیں ہور دے آکھ لیا ہے۔ کوئی نہیں سمجھ آئی؟ جنہاں کدائیں ہور دے آکھیا بھئی دل تہاڈا ہے، اوہ نہ پڑھن۔ اوہ پڑھے جیندا اجے تائیں دل کول ہے۔ کوئی نہیں سمجھ آئی کہ آ گئی ہے؟ جنہاں اگے کسے نہیں نہ آکھیا بھئی میں دل تینوں دتا، اوہ پڑھ لین، میں وی ویکھاں تاں سہی بندے دل والے کنے بیٹھے۔ ہاں جی، کیونکہ ساڈی ایہہ وی تے بری عادت ہے نا، بس اسی دل نوں تھالی چ رکھیا ہوندا ہے، لے کے ٹرے ہونے آں، کوئی ایہہ لے لوے۔ کملیاں، اوہ پتہ جو کوئی نہیں بھئی دل کڈا قیمتی ہے، جیہڑے انجے ایویں دل نوں وی کھجل کردے پھردے ہو۔ سیانیاں، رکشے تے ٹنگیا ہوندا ہے۔ سیانیاں، رکشے تے ٹنگیا ہوندا ہے تے وچوں تیر پار ہویا ہوندا ہے۔ اج انہاں نوں وفا دی تلاش ہوندی ہے۔ جی سمجھ آندی پئی ہے بھائی؟ وفا ڈھونڈدے پھردے ہوندے۔ میں آکھیا ڈھونڈی دی اوہ شے جیہڑی کول نہ ہووے۔ ہے توجہ؟ کملیا، تینوں کی پتہ ہووے ایہہ دل کڈی قیمتی شے۔ پچھ سلطان باہو رحمت اللہ علیہ توں، آپ فرماندے نیں، دل دریا دل دریا، دریا ہر دم چلدا ہے تے دریا بڑا وسیع ہوندا ہے تے پاک تے صاف ہوندا ہے۔ توجہ ہے کہ نا؟ دریا، کدی کلیاں بہہ کے باہو دے شعر تے غور کر لیا، تہانوں سمجھ آ جائے گی دل شے کی ہوندا ہے۔ سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماندے نیں، دل دریا سمندروں ڈونگھے تے کون دلاں دیاں جانے ہو۔ 14 طبقی۔ پہلے سنو، ایہہ 14 طبق کی نیں؟ اللہ قرآن وچ فرماندے نیں، خلق سبع سماوات طباقا، ست طبق نیں آسمان تے ست طبق نیں زمین دے۔ ست طبق زمین دے تے ست طبق آسمان دے۔ ست سے ست دونے 14۔ باہو فرماندے نیں، 14 مطابق دلے دے اندر تمبو واکن، اے تمبو تانیا ہے جس قلعے وچ، او قلعہ ایندے توں وڈا ہے، اوندے وچ ہے۔ توجہ ہے؟ باہو فرماندن، 14 طبق دل وچ تانے نے تے دل دی دھرتی مڑ وسیع ہے۔ دھیان نال دیا کرو، نکا جیہا نہیں ہوندا، بندے تے ہک مرلے تے مر پوندے نے۔ تہاڈے کول ایڈی وڈی پراپرٹی تے انجے ایویں دیندے رہندے ہو۔ سن لو، دینا کتھے چاہیدا ہے، دل کتھے دینا چاہیدا ہے۔ آؤ میں تہانوں دساں تے میرے نال رل کے اج صلاح کر لئیے، بئی دل کسے تھاں تے دیو۔ بریلی والے سرکار فرماندے نے، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ اور آپ فرماندے نے، جان و دل، ہوش و خرد سب تو مدینے پہنچے، تم نہیں چلتے رضا، سارا تو سامان گیا۔ توجہ کرو اے بچیو، اے جدوں دی آئی ہے نا اے فیس بک، اے ساڈے بچیاں نوں گمراہ کر چھڑیا۔ میری تحقیق دے مطابق، اختلاف دی گنجائش ہے، تسی میرے نال اختلاف کر سکدے ہو۔ میری تحقیق دے مطابق فیس بک انگریزاں دی سازش ہے۔ اگر کوئی بچہ سیاݨا بیٹھا ہے تو انہوں پتہ ہونا ہے کہ فیس بک دا مالک ایک یہودی ہے۔ جس دی ایہہ فیس بک ہے نا، او یہودی ہے، اور جتنا اسی استعمال کرنے آں، ایہدا پیسہ اس یہودی کتے دی جیب وچ جاندا ہے، اور مسلمان نوجوان اس فیس بک دے اُتے اپنے قیمتی وقت نوں برباد کردے نے، اور ایہی او چاہندے ہیں۔ ایہی او چاہندے ہیں کہ ایہہ تحقیق اور تعلیم دی طرفوں ہٹ جان تے آ فیس بک ول لگ پون، دوجی بک چھڈ دین۔ اساں او بک واقعی چھڈ دتیاں نے تے اسی فیس بک وچ ہی سر دتے نے۔ بندے آہندے نے کوئی ایندا فائدہ بھی ہوندا ہے۔ چلا کے نہیں ڈٹھی، جدوں چلائی اودوں دساں دے بئی فائدہ ہے یا کوئی نہ، لیکن جیہڑے چلیندے نے او آہندے نے کوئی فائدہ بھی ہے۔ لیکن میرا خیال ایہہ ہے، دا او شراب والی گل ہے کہ يسألونك عن الخمر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما۔ اللہ فرمایا، میں دا نقصان جیہڑا ہے نا، او ایہدے نفع نالوں ڈھیر زیادہ ہے۔ ایہی فیس بک دا بھی مطلب۔ ایہدے وچ بھی کوئی بچے نفع آہندے نے ہوندا ہے، لیکن ایہدا نقصان زیادہ ہو رہیا ہے۔ انگریز دی سازش کامیاب ہے۔ ارے میرا ایہہ شعر بہہ کے دھیان نال سنو، میں کل جمعے تے بھی، پرسوں کے کل پڑھیا ہے، ہن بھی میں اپنے بچیاں نوں سنانا پیا۔ میرے بیلیو، انگریز دا ایہی مطلب سی۔ اقبال فرماندے نے، یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اسی کے بدن سے نکال دو، فکر عرب کو دے کر فرنگی تخیلات، اسلام کو حجاز و یمن سے نکال دو۔ ایہدا مطلب ہے، ایہدا ذہن چ پورا ہو گیا۔ اج ساڈے دلاں وچ تاجدار مدینہ دا تصور نہیں وسدا۔ ساڈے دلاں وچ یورپ، فرانس، ساڈے دلاں وچ یو کے، یو اے ای وسدا ہے۔ مدینے دیاں گلیاں دا تصور نہیں آ رہیا۔ عزیزان ذی وقار، سلطان باہو رحمت اللہ علیہ، آپ سرکار فرماندے نے کہ 14 طبقی دلے دے اندر تے تمبو واکنے تانے ہو۔ وچے ای جھیڑے تے وچے ای ویہڑے تے وچے ای ونجے مہانے ہو۔ تے میں قربان انہاں توں باہو، تے جیہڑا دل دی رمز